پنجاب وچ سرکاری ملازماں دی تنخواہاں وچ 7%، پنشنز وچ 3.5% اضافہ۔ پنجاب دا آئندہ مالی سال دا 5903 ارب 46 کروڑ the budget پیش۔ ترقیاتی امور لئی 752 ارب، صوبائی آمدن دا ہدف 1209 ارب روپے تجویز۔ تعلیم لئی 750 ارب، صحت لئی 500 ارب روپے رکھن دی تجویز۔ پنجاب دا آئندہ مالی سال دا 5903 ارب روپے the budget پیش۔ صوبائی وزیر خزانہ مجتبیٰ شجاع الرحمن نے پنجاب اسمبلی وچ مالی سال 2026-27 the budget پیش کیتا۔ بجٹ تجاویز دے مطابق پنجاب نوں وفاق توں قابل تقسیم محاصل وچوں 4391 ارب روپے موصول ہون گے۔ صوبے دی اپنی آمدنی لئی 1209 ارب روپے، جس وچ ٹیکس محصولات 749 ارب تے نان ٹیکس آمدن دا تخمینہ 461 ارب روپے وے۔ صوبائی وزیر خزانہ دا کہنا ہے کہ بجٹ 910 ارب روپے سرپلس ہے۔ پنجاب ریونیو اتھارٹی توں 528 ارب، محکمہ مال 86 ارب، ایکسائز اینڈ ٹیکسیشن 142 ارب، جدکہ توانائی تے ٹرانسپورٹ سیکٹر توں 10 ارب روپے آمدن ہون دی توقع ہے۔ آئندہ مالی سال دے اخراجات وچ صوبائی مالیاتی کمیشن لئی 824 ارب، تنخواہاں لئی 638 ارب تے پنشن لئی 500 ارب روپے خرچ ہون گے۔ تعلیم کے شعبے میں مالی سال 2026-27 کے لیے 750 ارب روپے مختص کرنے کی تجویز ہے۔ صحت کے شعبے میں مالی سال 2026-27 میں 500 ارب 62 کروڑ روپے مختص کرنے کی تجویز ہے۔ مریم نواز راشن کارڈ لئی 40 ارب، دھی رانی پروگرام لئی 1.7 ارب روپے مختص کرن دی تجویز ہے۔ ٹرانسپورٹ وچ روڈ انفراسٹرکچر بحالی پروگرام لئی 100 ارب، ماس ٹرانزٹ سسٹم فیصل آباد تے گوجرانوالہ لئی 143 ارب روپے رکھن دی تجویز ہے۔ 168 ارب روپے دی لاگت نال 2000 الیکٹرک بساں دا پروگرام، کسان کارڈ لئی 10 ارب، تھل زرعی انقلاب لئی 8 ارب تے چھ اضلاع وچ ایکوا بزنس ہب لئی 47 ارب روپے مختص کرن دیاں تجاویز وی شامل نیں۔ فضائی آلودگی دے تدارک تے ماحولیاتی نگرانی لئی 32 ارب روپے رکھن دی تجویز ہے۔ پنجاب دے لائسنس یافتہ موٹر وہیکل ڈیلرز نوں ودہولڈنگ ایجنٹس قرار دتا گیا ہے، جس نال تمام ادائیگیاں تے سیلز ٹیکس کٹوتی شفاف ہووے گی۔ الیکٹرک گڈیاں تے ٹوکن ٹیکس دی چھوٹ 95% توں ودھا کے 99% کرن دی تجویز ہے۔ ساتھی رپورٹر عائشہ صغیر دے نال عامر نوید چوہدری، چوپال، لاہور۔